حوالہ تلاوت کیتا گیا. اے میرے اور تواڈے واسطے اس حوالے دی اشد ضرورت نو محسوس کر کے اس حوالے نو کڈیا لبیا گیا, پڑھیا گیا, سنایا گیا. سال وچ ایک مرتبہ تمام مسیحی ایمانداراں دے ذہن وچ ایک سوال ابھر آندا ہے, اور وہ سوال قربانی دے گوشت دے بارے ہوندا ہے کہ کیا قربانی دا گوشت سانو کھانا روا ہے یا کہ نہیں. بائبل مقدس دے وچ جدوں اسی دا مطالعہ کر رہے ہاں تے اسی اگر اس قربانی دے تذکرے نوں ویکھیے تے جڑے ساڈے اسلامی بھائی قربانی دیندے نے او قربانی جڑی ہے او قربانی ابراہیم دی نسل دی قربانی ہے, اور ابراہیم دا بیٹا اسماعیل, اور او قربانی دا تذکرہ اسماعیل دے وچوں نظر آندا ہے. اور اسی آخنے ہیں کہ وہ قربانی اسحاق دی ہے, کیونکہ ابراہیم دا بڑا بیٹا اسحاق سی جڑا بی بی سارہ جو پیدا ہویا. اسلامی بھائی بیٹا اپنا بی بی ہاجرہ دی بیٹے اسماعیل دی قربانی دا تذکرہ کرتے ہیں, جبکہ قرآن پاک وچ بھی اس عید کا نام عید الاضحیٰ قرار دیتا گیا ہے, دسیا گیا ہے, اور اس عید نو عید الاضحیٰ کیا جاتا ہے. یاد رکھو اس سوال دیا بہت سارے لوگ یعنی کہ پریشانی دا شکار ہو جاتے ہیں, اور خاص کر ایمانداراں دے لئی یہ سوال پریشانیاں نو پیدا کرتا ہے. اگر اسی کرنتھس دی کلیسیا دے بارے ویکھیے تے کرنتھس دی کلیسیا دے لوگ بھی اس سوال دا شکار ہو گئے, کیونکہ کرنتھس دے وچ حد تو زیادہ بت پرستی پائی جاتی سی, اور او اپنی قربانیاں انہاں دیوتیاں کے دیندے سن, اور انہاں دیوتیاں دے کے او تپاون تپاندے سن, اور انہاں دیوتیاں دے اگے اپنی قربانیاں چڑھاوے دیندے سن. اور وہ قربانیاں جڑیاں دیندے سن اس قربانی دا طریقہ ہوندا سی او دے 3 حصے کیتے جاندے سن. کنے حصے؟ 3 حصے. ایک حصہ جیڑا قربانی دیندا سی او دا ہوندا سی, ایک حصہ جس مذہب تے قربانی دیتی جاندی سی اس قربانی دے مذہب تے جلایا جاندا سی او دا ہوندا سی, اور تیسرا حصہ انہاں دے اس کاہن دا ہوندا سی جیڑا کاہن انہاں نو اپنا انہاں دے دیوتاواں دی پرستش کرواندا سی. جیڑا کاہن انہاں دیوتاواں دی پوجا پاٹ کرواندا سی, اور انہاں دی عبادت او جڑا کاہن کرواندا سی ایک حصہ او دا دیتا جاندا سی, کیونکہ اس قربانی دے دوران انہاں دے کول بہت سارا گوشت کاہن دے کول اکٹھا ہو جاندا سی. گھر والے تے لوگ تقسیم کر لیندے سن ایک حصہ جڑا اگ وچ جلایا جاندا سی, تے جڑا کاہن کول حصہ ہوندا سی او حصہ کاہن دے کول بہت زیادہ ہو جاندا سی, تے پھر او حصہ کاہن کی کردا سی, وہ جا کے تے کسائیاں دی دکاناں دے اوتے بیچیا جاندا سی. اس واسطے کرنتھس دی کلیسیا دے نام خط دا 10واں باب اور دی 25ویں آیت سے لکھیا ہے کہ جو کچھ قصابوں کی دکانوں میں بکتا ہے وہ کھاؤ, اور دینی امتیاز کے سبب سے کچھ نہ پوچھو, کیونکہ زمین اور اس کی معموری خداوند کی ہے. زمین اور اس کی معموری کس کی ہے؟ خداوند کی ہے. خداوند کی معموری ہے. جو کچھ, کیونکہ وہ گوشت جڑا سی وہ کاہن جڑے دیوتاواں دے پجاری سن وہ اکٹھا کر کے انہاں کسائیاں دے اگے بیچدے سن, تے کسائی اگوں دکاناں تے انہاں گوشت نو بیچ چھڈدے سن. تے پالوس رسول انہاں نوں آتا ہے کہ جو کچھ کسائیاں دیاں دکاناں تو گوشت ملدا ہے وہ نہ پوچھو کہ قربانی دا گوشت ہے یا کیڑا گوشت ہے, یہ نہ پوچھو, بلکہ حالانکہ دیوتاواں دی قربانی دے رہے ہیں, وہ انہاں بتاں دی قربانی دے رہے ہیں,
لیکن پھر بھی پالوس رسول انہاں دے ایمان دے اندر ایک تقویت نو پیدا کردا ہے اور انہاں دے ایمان نو مضبوط کر کے آخدا ہے کہ اس ایمان تو ڈاواں ڈول نہ ہو، وہ گوشت لیاؤ دکاناں تو کہ انہوں کھاؤ، اس گوشت نو تسی کھا سکتے ہو۔ اور یہ زیادہ تر وہ لوگ پتہ کیوں قربانی دیندے سن؟ وہ قربانی ادو چڑھاندے سن کہ شاید کسی کے کھانے کے وچوں سانوں کوئی ابلیس دی گندی تاثیر نہ ساڈے وچ کام کر جائے، پھر وہ اس قربانی کے طور پہ اپنا بچڑا چڑھاندے سن تے حصہ خدا اپنا انہاں دیوتاواں نوں دتا جاتا سی، اور وہ قربانی خدا دے لیے نہیں سی دتی جاتی بلکہ بتاں دی لئی دتی جاتی سی، اور وہ انہاں بتاں دی قربانی کے سامنے اپنی نظراں اور اپنی قربانیاں چڑھاندے سن، اور انہاں دا ذہن یہ سی کہ شاید کوئی چیز کھانا کہیں گھروں کھاندے ہاں ساڈے اندر کوئی ایسی تاثیر کھانا نہ چلا جائے جہدے وسیلے سے انہاں بدروہاں کا گرفتار ہونا ہو جائیں، اور وہ انہاں کھانیاں نوں پاک کرن دے لئی، انہاں کھانیاں نوں پاک کرن دے لئی وہ دیوتاواں دے اگے انہاں قربانیاں نوں چڑھایا کرتے سن، اور یہ 3 حصے کیتے جاندے سن، ایک حصہ کاہن دا ہوندا سی، اور ایک حصہ اگ چ جلایا جاتا سی، اور ایک حصہ جڑا سی وہ اپنا جدا قربانی دیتا سی انہاں دا دتا جاتا سی۔ لیکن پالوس رسول اس گل تے زور دیندا ہے، پالوس رسول پہلا اس قربانی دا تذکرہ کردا ہے، اور اس قربانی دا تذکرہ کر کے آخدا ہے کہ جو قربانی غیر قومیں دیتی ہیں انہاں لوکاں نوں غیر قوماں دے نال مشابہت دیتی گئی، کیونکہ وہ دیوتاواں دی پوجا کرنے والے لوگ سن، وہ خدا دے لوگ نہیں سن۔ انہاں دے وچوں پالوس رسول نے منادی کر کے انہاں دیوتاواں دے پجاریاں دے وچوں لوگ کڈے سن، انہاں دے وچوں لوکاں نوں خدا دی طرف مائل کیتا سی، انہاں دے وچوں انہاں لوکاں نوں خدا دی طرف راغب کیتا سی، انہاں دے وچوں علیحدہ کر کے پالوس رسول نے انہاں نوں خدا دی طرف لگایا، اور انہاں نے خدا دے اتے ایمان لیاندا، اور انہاں لوکاں نوں خدا دا بندہ کی آخدا ہے کہ جو قربانی پس میں کیا یہ کہتا ہوں کہ بتوں کی قربانی کوئی چیز ہے یا بت کچھ چیز ہے؟ بت کی حقیقت ہی کو ایماندار دے لیے انہاں دی حقیقت ہی کوئی کہ انہاں دی قربانی دی بھی کوئی حقیقت نہیں، کیوں؟ کیونکہ بت ایماندار دے لیے کوئی حقیقت نہیں رکھتے، کیونکہ اسی وہ سچے زندے خدا دی عبادت اور دی پرستش کرنے والے لوگ ہیں، اور اسی اس خدا نو مننے ہیں جڑا باپ اور بیٹا اور القدس دے وچ جڑا مر گیا زندہ ہویا تے جڑا عبدالآباد کی رہے گا، تے جس نے فرمایا کہ موت اور عالم رضا کی دنیا میرے پاس ہے۔ اس واسطے وعدہ ہے کہ اگر تم شیطان اور خدا کی جو قربانی غیر قومیں کرتی ہیں شیاطین کے لیے کرتی ہیں، نہ کہ خداوند کے لیے نہیں کرتی، کہ تم شیطان کے شریک ہو، تم خدا کے پیالے اور شیطان کے پیالے دونوں میں سے نہیں پی سکتے، خداوند کے دسترخوان اور شیاطین کے دسترخوان دونوں پر شریک نہیں ہو سکتے۔ کیا ہم خداوند کی غیرت کو جوش دلاتے ہیں؟ کیا ہم اس سے زورآور ہیں؟ سب چیزیں روا تو ہیں مگر سب چیزیں مفید نہیں۔ وہ ساری گلاں دا نچوڑ کر دیا انہاں ایمانداراں آخدا ہے کہ تسی انہاں دی میز تے دوبارہ شامل نہیں ہونا، تساں انہاں دیوتاواں دیاں قربانیاں شریک نہیں ہونا، کیونکہ وہ خدا دی قربانی نہیں دیندے بلکہ شیاطین دی قربانی دیندے ہیں، تے تسی خدا دی میز اور شیاطین دی دسترخوان اور وہ میز دے شریک نہیں ہو سکتے۔ اور انہوں نے ایمانوں پالوس رسول نے مضبوط کر دیتا، انہوں نے ایمان دے اندر ایک مضبوطی پیدا کر دیتی۔ اس واسطے جب وہ قربانی دیتے سن
ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨਫ਼ਰਤ ਹੁੰਦੀ ਸੀ। ਉਹ ਕਰਾਹੀਅਤ ਕਰਦੇ ਸਨ ਉਹਨਾਂ ਦੇ ਗੋਸ਼ਤ ਤੋਂ, ਉਹਨਾਂ ਦੀ ਕੁਰਬਾਨੀਆਂ ਤੋਂ। ਉਹ ਬੁਰਾ ਮਨਾਉਂਦੇ ਸਨ ਕਿਉਂਕਿ ਉਹ ਕੁਰਬਾਨੀ ਕਿਹੜੀ ਦਿੰਦੇ ਸਨ? ਉਹ ਉਹਨਾਂ ਬੁੱਤਾਂ ਦੀ ਚੜਾਵੇ ਦਿੰਦੇ ਸਨ। ਤੇ ਦਾਊਦ ਦੇ ਬਾਰੇ ਆਉਂਦਾ ਹੈ, ਖਾਣਾ ਉਹਨਾਂ ਦੇ ਸਬਦੇ ਦੇ ਖਾਣੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਖਾਣਿਆਂ ਤੋਂ, ਉਹਨਾਂ ਬੁੱਤ ਔਰ ਦੇਵਤਾਵਾਂ ਦੇ ਖੁਰਾਕਾਂ ਤੋਂ खुदा का बंदा सानू मना करता है। इस वास्ते अंदर सब चीजें रवा तो हैं मगर सब चीजें मफीद नहीं, सब चीजें रवा तो हैं मगर सब चीजें तरक्की का बायस नहीं। कोई अपनी बेहतरी ना ढूंढे बल्कि दूसरों की। जो कुछ कसाबों की दुकान में बिकता है वो खाओ और दीनी इम्तियाज के सबब से कुछ ना पूछो। ये ना पूछो कि कुर्बानी का गोश्त है। हाँ, अगर तुहाडा कोई दावत करता है और उस दावत के दौरान तुहानू नहीं दसिया जाता और तुसी वो दावत खाओगे हो, अगर तुसी उस मेज से बैठे हाँ तुहानू दसिया जाता है कि कुर्बानी का गोश्त है। केड़ी कुर्बानी? जिहड़ी देवतावां ते पुत्तां दे अगे दित्ती जांदी सी। ये आखदा है उस गोश्त नूं हरगिज़ ना खाना, उन्हें छड्ड देना क्योंकि ये कुर्बानी का गोश्त है। लेकिन अगर कोई तुमसे कहे ये कुर्बानी का गोश्त है और उसके सबब से जिसने तुम्हें जताया दीनी इम्तियाज के सबब से ना खाओ। दीनी इम्तियाज से मेरा मतलब तेरा इम्तियाज नहीं बल्कि उस दूसरे का भला, मेरी आज़ादी दूसरे शख्स के इम्तियाज से क्यों परखी जाए? क्यों परखी जाए दूसरे के इम्तियाज? कई बारी गैर कौमां दे उन्होंने कुरान पाक से एक हदीस है, तो उस हदीस से क्या है कि गैर कौमां नूं कुर्बानी का गोश्त नहीं मिला। जी उन्होंने हदीस बुखारी उस हदीस के लिखा है, हदीसा कि गैर कौमां नूं गोश्त नहीं देना। और मेरे ख्याल बहुत घट साढ़े लोग इस गोश्त को इस्तेमाल करते हैं, लेकिन बाइबल का खुदा यानी इस चीज़ को मना नहीं कर रहा। बाइबल का खुदा की आखदा है, लिखता है बस तुम खाओ या पियो, जो कुछ करो सब खुदा के जलाल के लिए करो। तुम ना यहूदियों के लिए ठोकर का बायस बनो, ना यूनानियों के लिए, ना खुदा की कलीसिया के लिए। उन्हें तिन्ना हकीकत बयान करना, ना ईमानदारा दे ठोकर का बायस बनो। किसी को ये चीज़ खानी पसंद नहीं तो ना खाए, तो दिली रवा नहीं, वो नहीं खाना ना खाए। क्यों? अंदर किसी ने ठोकर का सबब ना बने, थोड़े वसीले किसी को ठोकर ना लगे, अपने उस ईमान दे विच कायम रहो। अगर मैं शुक्र करके खाता हूं तो जिस चीज पर शुक्र करता हूं उसके सबब से किस लिए बदनाम किया जाता हूं? ये पौलुस रसूल आता है क्योंकि ईमानदारा के लिए ठोकर का सबब बनया। ईमानदारा के लिए ईमानदार इस गल के उत्ते आखदे ने कि तू क्यों ना दलाल था। यीशु मसीह ने भी एक जगह पे लोगों ने कहा कि ये शराबियों और खाओ मसूल लेने वालों के साथ क्यों खाता पीता, क्यों मसूल लेने वालों के साथ खाता? मसूल लेने वाले में उन्होंने बुत परस्तां के बराबर जाने जाता है। मसूल लेने वाले बड़ा हकीम जाने जाता है। देखिए ना, अगर तेरा भरा नहीं मानता तो बुजुर्गों को साधा, बुजुर्गों की नहीं मानता काहिन को साधा, काहिन की नहीं मानता अपनी बराबरी के बड़िया को साधा, उन्होंने भी नहीं मानता। अगे लिखा कि तू उन्होंने गैर कौमां की तरह जा, बल्कि तू उन्होंने मसूल लेने वाले की तरह जा। उन्होंने हकीर, क्योंकि मसूल लेने वाले को बड़ा हकीर जाना जाता है। खुदा का बंदा आता है कि तू उनको किसकी तरह जान? मसूल लेने वालों की तरह। याद रखो, एक मसूल की चौकी पे कैसा अजय शख्स बैठा, मसूल की चौकी पे और खुदा यसू मसीह उस मसूल की चौकी को गुजर होया। अब जो तो गुजर होया कि खुदा यसू मसीह ने की किया उस मसूल लेने वाले ने, ਉਹਦਾ नाम की सी?
متی متی مسول ہے یسو مسیح نے لگ دیا انہوں یہ نہیں کیا ایک بار کیا کہ متی میرے پیچھے ایلیا نبی اس بیلا جڑے حل وارے سان الیشا اور دے 12 جوڑیاں ٹگے حل وارے سان اور الیشا دا ٹگا سب تو پیچھے اور جدوں الیشا دا دے کولوں ایلیا دا گزر ہویا تے الیشا دا ایلیا دا کپڑا دے منہ تے لگ گیا تے کی ہویا کیوں اینڈ تھا کی ہویا الیشا نے کی کیتا الیشا نے اپنا سب کو چھڑ کے ایلیا دے پیچھے چلا متی نو جدوں یسوع مسیح نے کہا کیا ہے متی میرے پیچھے آ جا اور متی نے اپنا سب کچھ چھڑ کے یسوع مسیح کے پیچھے چلا گیا زکئی نو جدوں یسوع مسیح نے خدا انتظار کر رہا زکئی یسوع مسیح کا اور جدوں یسوع مسیح اس گلر دے درخت دے تھلے آ گئے تے یسوع مسیح نے کی کیا اتنے نہیں دیکھا یسوع مسیح نے درخت دے وال دھیان نہیں ماریا درخت دے تھلے کھڑے ہو کے کی گیا صدر کی کیا بھائی بچیو اونچی بولو انہیں کیوں نہ لیا کیونکہ وہ اپنی بھیڑوں کو نام بنام جانتا ہے اور اس کی بھیڑیں اس کی آواز پہچانتی ہے اس نے وہ آواز کو پہچان لیا اور وہ پہچان آواز دی کر کے وہ پیچھے آ گیا میں کل ایک میسج سن رہا تھا اور بڑی ایک اچھی مثال بلکہ ایک گواہی کہ خدا دا کاہن ٹرین چ سفر کر رہا سی اور اس ٹرین چ سفر کردیا اس کاہن نو خدا دی روح میں ابھاریا کیوں اس ڈبے اس ٹرین دے وچ منادی کر میری گواہی دی اور گواہی دینا لگ گیا ایک عورت انہیں برا پڑا کیا وہ جا کے چپ کر کے رہ گیا وہ بولی بڑی بد اخلاقی دے نال بولی اس خدا دے پادری صاحب دے نال اس گواہی دینے والے دے نال کاہن دے نال چپ کر کے بیٹھ گیا اور وہ لکھتا ہے کہ جدوں میں چپ کر کے بیٹھ گیا تو دوبارہ پھر خدا دی روح نے مینوں کہا اٹھ اسے ڈبے جا کے منادی کر اور جدوں وہ منادی کر رہا سی لوگ سن رہے سن وہ ایک بیٹا سی اس عورت کا جوان جڑا گونگا سی بول نہیں سی سکتا جدوں منادی کر رہا ہے تو اس عورت نے پھر انہوں برا پلا کیا اس عورت نے پھر انہوں برا پلا کیا جس وقت برا پلا کیا انہیں اپنے پیرا تو جُتی اتاری چپل اتاری تو انہوں مارنا شروع کر دیا جدوں مار رہی وہ دا گونگا بیٹا بولیا کہ ماں تو اس کو کیوں مار رہی ہے یہ تے خدا کا کاہن ہے وہ ماں بڑی خوش ہوئی وہ دے قدماں تے ٹک گئی اس کاہن دے قدماں تے ٹک گئی کہندی ہے میں تے بڑی خوش ہاں کہ میں تیرا شکر کرنا خداوند آئے کہن میں تیرا بھی شکر ادا کرنا کہ میرا بیٹا گونگا سی آ کے بول رہے اور ایک وہ دوسرا خدا کی گواہی ہے کیونکہ وہ اپنے لوگوں کو نام بنام جانتا ہے اور اس کی بھیڑیں اس کی آواز پہچانتی ہیں اور وہ کسی غیر کے پیچھے نہ جائیں گی اور اس پورے ڈبے نے خداوند یسوع مسیح کو قبول کیا اے وے یسوع کی گواہی کہ یسوع آج کل اور بلکہ ابد تک کیا ہے یکساں ہے وہ بڑے وہ دے کام نرالے دے بڑے کام ہیں اس واسطے پولس رسول آتا ہے کہ وہ اپنے لوگوں کو نام بنام جانتا ہے پولس رسول آتا ہے کہ خدا اپنے لوگوں کے ناموں کو خوب اچھی طرح واقف ہے یوحنا رسول آتا ہے کہ وہ اپنے بھیڑوں کو نام بنام جانتا ہے اور اس کی بھیڑیں اس کی آواز پہچانتی ہیں اور وہ کسی غیر کے پیچھے نہیں جائیں گی اس واسطے آتا ہے کہ تم بس تم کھاؤ یا پیو
جو کچھ کرو سب خداوند کے، ذرا بلند آواز میں، سب خداوند کے جلال کے لیے کرو۔ اور اصل یسوع کی بڑائی، اصل یسوع کے نام عزت اور جلال، اصل یسوع کی بڑائی اور وہ پیغام لوگوں تک کہ جاؤ ساری خلق کے سامنے انجیل کی قرآن گواہی کی، جس طرح اس کامیں اس پاسبان اور اس خدا کے خاتم کی گواہی کی اور اس گواہی کا نتیجہ خدا بیٹا بند زبان سے گونگا سے تو یسوع کے نام سے بولنا شروع کر دیتا۔ اور تم نہ یہودیوں کے لیے ٹھوکر کا باعث بنو کہ نہ یونانی، مطلب کی اور نہ خدا کی کلیسیت، مطلب یہ ہے کہ تسی کسی لیے ٹھوکر کا سبب نہ بنو، کہ کسی اس قربانی کے گوشت کے وسیلے کسی نوں تواڈے والے ٹھوکر لگے، ٹھوکر کا سبب نہ بنو۔ چنانچہ میں بھی سب باتوں میں سب کو کیا کرتا ہوں؟ خوش کرتا ہوں، اور اپنا نہیں بلکہ بہتوں کا فائدہ ڈھونڈتا ہوں، بہتوں کا فائدہ۔ اسی اپنے ہی احوال پر نہیں بلکہ دوسروں کے احوال پر بھی نگاہ رکھو، اور ویسا ہی مزاج رکھو جیسا مسیح یسوع کا مزاج۔ تم اس واسطے اس مزاج کو سامنے رکھ کے پولس رسول اس ایمان کی وسعت رہا ہے کہ تم میری مانت کرو کیونکہ میں مسیح کی مانت۔ کاش کہ میں اور تسی خداوند یسوع مسیح کی مانت کرو، کاش کہ میں اور تسی یسوع مسیح کے کلام کے مطابق زندگی گزارن والے بن جائے، کاش کہ میں اور تسی اپنی زندگی خدا یہ نہیں کہ تنہا آ گئی ہے یا پیسے بہت لب گئے ہیں یا کاروبار بڑا بن گیا ہے، اس اس پیسے نو خدا دے دین کی بجائے ناجائز غلط رستیاں پہ استعمال، نشے بازیاں سے استعمال۔ دعا کریں کہ خداوند سارے نوجوانوں کے وچوں ہر قسم کی نشے کی لعنت، شراب کی لعنت، ہیروئن کی لعنت، چرس کی لعنت اور تمام قسم کی نشیاں کی لعنت خداوند میرے نوجوانوں سے دور ہے، اور یہ نوجوان خداوند یسوع مسیح کی گواہی دینا بن جائے، تاکہ انہاں دے وسیلے جدوں کلیسیا دے نوجوان بیدار ہوندے نے تے کلیسیاں بیدار ہوندیاں، اور خداوند انہاں دی بیداری دے وسیلے اس کلیسیا بہت بڑے بڑے کام کرے گا۔ اج اپنا خدا کی حضور رکھیے اور خدا کے نال وہ رفاقت اور وہ شہادت پہ چلیے اور وہ آئین اور وہ کلام کے مطابق چلیے، اور اپنی زندگی اپنا آپ اس خدا کے سپرد کر دیے جہاں وعدیاں کا سچا اور برحق ہے، جو آپ کہنا میں مر گیا تھا زندہ ہوں اور اب تک زندہ رہا۔ اپنے سران چھپائیے اور بھائی سب کا پیغام ہے۔